ملکی سیاست دا ایڈا مندا حال اے کہ ماڑے بندے دی سار لین والا کوئی وی نہیں۔ اک بنے مہنگائی لکائی دے آنے باہر کڈھی کھلوتی اے تے دوجے پاسے معیشت دے نامی گرامی ارسطو اسحاق ڈار ہوراں حالاتاں دی بہتری لئی تیل اکٹھا ای 20 روپے ودھا کے رہی سہی کسر وی کڈھ دتی اے۔ تیل ودھان پچھے منطق ایہہ دسی جا رہی اے کہ عالمی منڈی اندر قیمتاں ودھیاں نیں۔ اس منطق نوں ہور تے ہور نون دے پٹواری تے پیپلز پارٹی دے جیالے وی منن نوں راضی نہیں۔ ہن اوہ وی آکھ رہے نیں کہ بڑی ہو گئی اے۔ اک پاسے حکومت نوں اوہدے اپنے سیاسی کامے گال مندا کر رہے نیں تے دوجے بنے ماڑا بندہ جھولی چک چک کے بددعاواں دے رہیا اے کہ ایہناں بدبختاں توں کدوں جان چھٹسی۔ لوک پچھ رہے نیں کہ چار دیہاڑے پہلاں جیہڑا روس توں جہاز آیا سی، جیکر اوہ مہنگا تیل لے کے آیا سی تے فیر در فٹے منہ تہاڈی عقل تے، تے لکھ دی لعنت اوہناں پریس کانفرنساں اتے جنہاں وچ تسیں تیل دی قیمت گھٹاؤن دے دعوے کیتے سن۔